نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ان عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ قال قلت یا رسول اللہ من نجا اللہ دے نبی جی کامیابی کس چیز دا نام ہے اللہ دے نبی جی نجات کس چیز دے اندر ہے دنیا دے اندر کامیابی کیویں ملے گی اللہ دے نبی جی نجات کیویں ملے گی دنیا دے اندر ہے آخرت دے اندر بھی توجہ کیجئے گا نبی پاک علیہ السلام نے 3 کام دسے نے اگر چاہتے ہو نجات مل جائے اگر چاہتے ہو کامیابی مل جائے اگر چاہتے ہو اللہ تعالیٰ جنت دا داخلہ دے دے اگر چاہتے ہو اللہ تواڈے تے راضی ہو جائے اگر چاہتے ہو اللہ دیا جنتاں دا مہمان بن جاؤ آؤ نہ کیڑے 3 کام نے نبی پاک علیہ السلام فرماندے نے پہلا کام نوٹ کیجئے گا امسک علیک لسانک اور پیارے سے ابھی اپنی زبان تے کنٹرول رکھیا جے زبان دا صحیح استعمال کسی نو گالی نہیں دینی مندہ نہیں بولنا الزام تراشیاں نہیں کرنیاں اج ساڈے معاشرے دے اندر 90% جڑے جرم ہوندے نے زبان دی وجہ تو نے او بھائی زبان دا استعمال صحیح کرو زبان نو کنٹرول وچ رکھیے دوسری حدیث پاک دے اندر من کان یؤمن باللہ والیوم الاخر جڑا اللہ تے اللہ دے قیامت تے ایمان رکھدا نا فلیقل خیرا او لیصمت اونوں چاہیدا ہے جے بولے تے چنگا بولے نہیں تے چپ رہے زبان کنٹرول وچ رکھنی ہے اسی یار بیلی بہ جانے تے زباناں دے تیر چلانے اپنے پیاریاں تے اسی بہ جئیے چگلیاں غیبتاں جناب اگلے بندے دی نقص اسرائیاں کرنے ساڈیاں زباناں نہیں یار زباناں دے پھٹ تے ملدے ہی نہیں اج تو کسی نو الزام تلاشی کرے برا آکھے تے جے تینوں رات نو موت آ جائے تو پھر کی رب نو جواب دے اے موت آ کے رہنی ہے کسی شاعر نے بھی آکھیا ہے نا میم موت دی آن جدو ہوا چلے کئی وس دے شہر ویران ہو گئے الو بول دینے سنجیاں بیٹھ کانتے او کھالے بندیاں باج مکان ہو گئے کیڑی آکڑا لئی پھرنا ہے ادھروں واہ نکلنی اسائیاں چک کے مٹی تھلے نہ پاؤنا ہے اے میری زبان تو تکلیفاں دیندے ہو نہیں بھائی نا جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہ تو لینا اوہ میں لینا تے تیریاں میریاں آکڑاں کس کر تو بھی ٹہ پینا میں بھی ٹہ پینا سدا آیا تے بکلا مار ٹرنا نہ تو رہنا نہ میں رہنا تے جو کچھ گزرنی ہو اپنی جان اتے اوہ تو سہنا اوہ میں سہنا ایویں زبانہ دے تیر چلا کے تے اسی اپنا عمال نامہ کالا نہ کریے امسک علیک لسانک اپنی زبان کو کنٹرول چ رکھنا ہے دل تے چاہندا سی اگر وقت پہلے مل جاتا تو میں تشریح کرنی سی اختصار نال دوسرا کام تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیارے صحابی اگر چاہتا نجات مل جائے حقیقی کامیابی مل جائے دنیا تے بھی کامیابی آخرت دی بھی کامیابی تے نبی پاک علیہ السلام فرماندے نے والیسا کا بیتک جن نیند آ رہی ہے سیدھے ہو جاؤ نہیں تے میں سپیکر چ نام لے لینا جی نبی پاک علیہ السلام نے فرمایا ہے صحابی اگر چاہتے ہو نا کامیابی مل جائے نجات مل جائے فارغ وقت گھر گزارنا ہے اوکھی گل دس چڑی میں تمہوں فارغ وقت کتنے گزارنا ہے گھر گزارنا ہے اتنے اسی ویلے ہوئیے نا کہندے یار گراؤنڈ چ نہ چلیے کوئی گیم نہ لا لئیے